حسین قدم چایا ماتم نال جملے دا دنیا استقبال کر دیئے علی اکبر گھوڑے کو ایڑ ماریے حسین دوڑنا شروع کیتا ہے علی اکبر نے گھوڑا اٹھایا ہے حسین نے ماما لہایا ہے علی اکبر دا گھوڑا ہور تیز ہویا ہے سیدہ دے زمین میرے قدمہ اٹھو ہٹ جا ہے کوئی ماتم کرنا لا اکبر دا گھوڑا پنوی کا نام کھل گیا ہے حسین موہ دے بھار جائے سیدہ دے اکبر Thank you.
اتنی کوشش کرے مگر حسین و اکبر نہ ملے رونا لے حسین پتر نظر نہیں آیا لیلا دیکھے میں علموں کی تے میری بیٹیوں کا حصے دوائیں تڑک کے پیاد لیلا قبول فرماوے سسی جان دے نگاہ نال نوکری دتی ہے ایک اشارہ کر کے جا رہے ہاں پھر قسمت نال ملاقات اکبر دے بابا جلدی آ پرچی کھا گئی ہے سیدہ دے نور ہو گئی ہے بابا کوئی تجویز سیدہ دے بابا کر کے بلا میں تیری آواز تے ترتا اکبر دے پترا
Yeah.
Yeah.